بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج ہیگا پیر دا دن، صورتحال فیر اوتھے دی اوتھے کھڑی ہے مشرق وسطیٰ والی۔ مشرق وسطیٰ جیہڑا اک واری فیر جنگ دے سائے دے وچ جیہڑا نا اوہ پلدا پیا۔ جنگ بندی دیاں گلاں بالکل ہی دم توڑ گئیاں نیں۔ واشنگٹن اور تہران اک واری فیر اکھاں چ اکھاں پا کے اک دوجے دے سامنے کھڑو گئے۔ ایہہ جیہڑی بیان بازی ہے، ایہدی جنگ جاری ہے۔ دھمکیاں بجائے گھٹ ہون دے مزید ودھدیاں پئیاں۔ سمندر دے وچ جنگی جہاز موجود نیں اور دنیا بار بار پچھدی پئی ہے کہ ایہہ خطہ فیر جنگ دے دہانے تے پہنچ گیا۔ کی آبنائے ہرمز دوبارہ بند ہوئے گی؟ کی تیل مہنگا ہوئے گا؟ کی عالمی معیشت اک واری فیر ڈانواں ڈول ہو جائے گی؟ اور سب توں وڈا سوال، کی امریکہ اور ایران دے درمیان خفیہ طور تے سفارتکاری ناکام ہو چکی ہے؟ ڈونلڈ ٹرمپ 14 اور 15 جون نوں چین دے دورے تے جاندے پئے ہے۔ ایہہ وی بڑا امپورٹنٹ ہے۔ پہلے ایہہ ہوا چلدی پئی سی کہ ٹرمپ دے بیجنگ پہنچن توں پہلے ہی مشرق وسطیٰ دی جیہڑی ایہہ اگ ہے نا، ایہہ ٹھنڈی ہو جائے گی، لیکن ہویا نہیں ایداں۔ سفارتی حلقیاں دے وچ امید دی اک جیہڑی کرن ہیگی ہے، اوہ دکھائی دیندی پئی سی کہ شاید کوئی وچ دا راہ نکل آوے۔ مگر ہن کی چلدا پیا، ایہہ ساریاں امیداں جیہڑیاں نیں، اوہ دم توڑدیاں پئیاں نیں۔ مشرق وسطیٰ دے جیہڑے شعلے نیں، اوہ بجھن دی بجائے مزید بھڑکدے پئے۔ ایہدی وڈی وجہ کی ہے؟ ایہدی وڈی وجہ ایران دا دو ٹوک جواب ہے، جیہنے واشنگٹن دے وچ کھلبلی مچا دتی ہے۔ ایران نے ایٹمی پروگرام اور یورینیم توں متعلق امریکی شرائط نوں جیہڑا نا اوہ کچرے دے ڈھیر دے وچ جا کے سٹ دتا ہے۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل نے اس سارے حوالے نال اک وڈا ہی دھماکہ کر دتا ہے۔ اخبار دا دعویٰ ہے کہ تہران نے پاکستان دے ذریعے جنگ ٹالن دی اک واسطے جیہڑا نا اوہ ایہدا اک جواب بھیجیا سی، لیکن اوہ جیہڑا جواب سی، جیہڑا کہ اس جنگ نوں ٹال سکدا سی، اوہ ٹرمپ دی مرضی دے مطابق نہیں سی۔ ایران نے آکھیا کہ اوہ صرف اور صرف لمیٹڈ مدت واسطے، یعنی محدود مدت واسطے یورینیم دی افزودگی جیہڑی ہے نا، اوہ روک سکدا ہے۔ اوہدا صرف ٹائم شارٹ تسی کرو گے۔ اسی بالکل ہی کہہ دئیے کہ جی اسی ایہدی روک تھام کر لاں گے، ایہہ نہیں ہیگا۔ لیکن امریکہ دی گل ایہہ ہے، اوہ کہندا ہے کہ نہیں، لانگ ٹرم جیہڑی پلاننگ ہے، جیہڑیاں لانگ ٹرم شرطاں نیں، اوہ تسی منو۔ اوہدے توں ایران جیہڑا نا اوہ صاف صاف انکار کردا پیا۔ واشنگٹن چاہندا ہے کہ ایران اگلے 20 سال تک، ایہناں دی وی پلاننگ چیک کرو نا، ایہہ وی کوئی سال، 2 سال، 5، 10 سال نہیں، دو دہائیاں تک کہندے آ کہ بھئی ایہنوں ہتھ نہیں پاؤنا ہیگا تسی یورینیم نوں۔ ایرانی قیادت نے اس مطالبے نوں ناقابل قبول قرار دیندے ہوئے مسترد کر دتا ہے۔ اوہناں نے صاف صاف چٹا ننگا کورا آکھیا کہ جی سانوں ایہہ والی گل منظور نہیں ہیگی۔ جے تاں توں کہنا ہے کہ کوئی 5-6 مہینیاں دی یا سال دی گل ہیگی ہے تے چلو اسی من لینے آں، لیکن 20 سال تک؟ اسی کوئی بچے نہیں ہیگے، 20 سال تک اسی نہیں ایہہ گل تیری مندے۔ کی 20 سال دی پابندی کسے وی آزاد ملک واسطے ممکن ہے؟ ایہہ تسی دسو۔ ایہہ اوہ سوال ہے جو کہ تہران دیاں گلیاں دے وچ گونجدا پیا۔ نالو نال ایران نے آپدا اک فارمولا وی پیش کر دتا ہے۔ ایہدے وچ مرحلہ وار جنگ بندی دی گل تاں کیتی گئی ہے، آبنائے ہرمز نوں ہولی ہولی کھولن دی تجویز دتی گئی ہے اور ایہہ وی آکھیا گیا ہے کہ اگلے 30 دناں دے وچ نویں مذاکرات شروع کیتے جا سکدے ہے، اگلے 30 دناں تک۔ ٹھیک ہے، تہران دا جیہڑا موقف ہے بڑا واضح، سادہ اور نمایاں ہے۔ اوہ ایہہ ہیگا کہ جی پہلے پابندیاں ختم کرو، بحری ناکہ بندی ہٹاؤ، فیر آپاں کر لینے آں گل بات، نال چاہ وی پیواں گے اکٹھے بہہ کے، گلاں وی ماراں گے آپاں، زندگی دیاں گلاں وی ڈسکس کراں گے۔ پہلے آہ والے کم تاں کرو نا دو، فیر ہور گلاں وی کر لاں گے۔ ایران دا کہنا ہے کہ اگر دباؤ کم کیتا جائے تاں خطے دے وچ کشیدگی گھٹ کرن دے وچ کافی پیش رفت ہو سکدی ہے۔ مگر ایہہ چیز ہے کہ کی ٹرمپ کسے دی وی سنن دے نال موڈ چ ہیگا؟ اوہ کسے دی گل بات کوئی سننا چاہندا ہے؟ ایران دے کولے جیہڑا نا، ایران دے اس جواب نے جیہڑا نا اوہ ڈونلڈ ٹرمپ نوں اگ بگولا کرتا کہ جی ایہہ کس دی سنے گا یا ایہدا کوئی موڈ ہیگا سنن دا؟ اچھا، ٹرمپ ہمیشہ دی طرح اپنے مخصوص جارحانہ انداز دے وچ نظر آندا ہے۔ ایران نے جیہڑا نا ایہہ چیز آکھی ہے کہ جی ایہدا کوئی موڈ نہیں ہیگا گل کرن دا۔ بہرحال، ڈونلڈ ٹرمپ نے ایران دی جیہڑی ساریاں تجویزاں سی، اوہناں نوں مسترد کر دتا ہے۔ ٹرمپ نے غصے دے وچ آ کے فیر کچھ کہہ دتا ہے۔ اک تاں غصہ بہت آندا ہے ڈونلڈ ٹرمپ نوں۔ ٹرمپ نے غصے دے وچ آکھیا کہ اوہناں نے ایران دے نام نہاد نمائندیاں دا جیہڑا جواب ہے اوہ پڑھ لیا ہے اور اوہناں نوں بالکل وی پسند نہیں آیا۔ اوہناں دے نزدیک ایہہ جواب ناقابل قبول ہے۔ اس وقت صورتحال ایہہ ہے کہ دونوں ممالک دے درمیان خلیج گھٹ ہون دی بجائے ودھدی جا رہی ہے۔ ٹرمپ دا پارہ کافی ہائی ہو چکیا ہے اور اوہ کسے وی رعایت دے موڈ وچ نہیں لگدا پیا۔ ٹرمپ نے ایران دے اتے کافی سنگین قسم دے الزامات دی بوچھاڑ کر دتی ہے۔ اوہ پہلے وی الزامات لاندا ہے، ہن تاں مینہ برسا تا الزامات دا۔ اوہناں دا کہنا ہے کہ تہران پچھلے 47 سالاں توں، اچھا، ایہہ تاں ایران نوں غصہ دواؤن والی گل ہے۔ اوہناں دا ایہہ کہنا کہ تہران پچھلے 47 سال توں دنیا نوں دھوکا دیندا پیا۔ اوہناں نے تاں ایہہ وی چیز آکھ دتی ہے کہ ایران صرف اور صرف ٹال مٹول کردا پیا اور گیماں کھیڈدا پیا۔ ٹرمپ نے حال ہی دے وچ 42,000 بے گناہ مظاہرین دے قتل دا الزام وی ایرانی حکومت دے اتے تھوپ دتا ہے۔ ایہہ الزامات صرف ایران تک محدود نہیں رہے۔ اوہناں نے اپنے جیہڑا اوہناں توں پہلے اک جیہڑا صدر ہیگا سی باراک اوباما، اوہنوں وی آڑے ہتھوں لیا۔ اوہدے گرد وی جیہڑا نا اوہ گھیرا تنگ کر دتا ہے۔ ٹرمپ نے ایہہ دعویٰ کیتا ہے کہ جیہڑا اوباما ہے، اوہنے ایران نوں پلیٹ دے وچ رکھ کے سارا کجھ پیش کیتا اور اسرائیل ورگے اتحادیاں نوں نظرانداز کر کے تہران نوں اک نویں زندگی دتی ہے۔ اچھا، اوہناں نے نواں شگوفہ چھڑ دتا ہے اوباما آلا۔ ٹرمپ دے مطابق اوباما دور دے وچ اربوں ڈالر نقدی دی صورت دے وچ تہران پہنچائے گئے سی۔ اوہناں نے طنز کیتا کہ واشنگٹن اور ورجینیا دے بینکاں توں جیہڑی ساری رقم سی اوہ کڈھی گئی اور ایرانی جیہڑی حکام نیں اوہناں نوں خود سمجھ نہیں آندا پیا سی کہ ایہدا کریے کی۔ اچھا، ایہہ جیہڑے بیانات نیں ایہہ ظاہر کردے آ کہ ٹرمپ اس معاملے نوں ذاتی انا دا مسئلہ بنا چکے آ۔ اوہ ثابت کرنا چاہندے آ کہ اوہ اوباما توں زیادہ سخت ہے، بڑا ہارڈ کور ہے اور ڈیل میکر ہے۔ لیکن کی ایہہ سختی جیہڑی ہے اوہ کسے وڈے حادثے دا کوئی پیش خیمہ تاں نہیں بن جائے گی؟ ایہہ سختی جیہڑی ہے اوہ مزید حالات سنگین تاں نہیں کر دے گی؟ ایہہ سختی جیہڑی ہے اوہ دنیا نوں، کی کہندے نیں، بالکل ہی بیڑا غرق تاں نہیں کر دے گی؟ کی ایہہ صرف اور صرف الزامات جیہڑے ہیگے نیں اوہ لان نال جنگاں رک جاندیاں؟ بھئی تم نے یہ کر دیا، بولے جی تے توں انج کیتا، ایہدے نال جنگ رکدی ہے؟ نہیں، حالات مزید خراب ہوندے۔ دوجے پاسے تہران دا جیہڑا لہجہ ہے اوہ وی کسے توں گھٹ نہیں ہیگا، لیکن اوہدے لہجے دے وچ نا اک مدبر، جیہنوں کہندے آ نا کہ بندہ مدبرانہ گفتگو کردا ہے، اوہدے لہجے دے وچ بچگانہ گلاں نہیں ہوندیاں۔ اوہدا لہجہ کافی سخت ضرور ہے۔ ہن ظاہری گل ہے کہ تسی کسے بندے نوں ایہہ آکھو کہ جی میں تہاڈا انج کر داں گا، میں تہاڈا بیڑا غرق کر داں گا، میں تہانوں پتھر دے دور چ بھیج دیواں گا، تے اوہ بولے وی نہ، ایہہ نہیں ہو سکدا۔ صدر پزشکیان نے واضح کیتا ہے کہ ایران جیہڑا ہے نا اوہ سن لوے، اوہنے خالی صرف اوہدی گل نہیں کیتی امریکہ دی، اوہنے کہیا کہ کسے وی دشمن دے سامنے اسی نہیں جھکنا، اسی نہیں جھکاں گے۔ اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ مذاکرات دا مطلب جیہڑا ہوندا ہے نا اوہ ہتھیار پاؤنا یا پچھے ہٹنا ہرگز نہیں ہیگا۔ یعنی ایہہ چیز اوہناں نے باور کرائی ہے کہ مذاکرات دی گل بات جیہڑی ہے نا اوہ ایہہ دوناں فریقین نوں اک پیج دے اتے لیاؤن واسطے ہے کہ بھئی اسی آہ آہ چیزاں مندے ہاں اور جیہڑا جنگ ہے نا یا جیہڑی لڑائی ہے اوہ اپنے وچ ختم ہو گئی۔ لیکن اگر کوئی ایہہ سمجھدا ہے کہ اسی ہتھیار سٹ دتے نیں اور اسی پچھے ہٹ گئے ہاں، ایہہ گل نہیں ہیگی۔ نہ اسی ہتھیار سٹے نیں اور نہ ہی اسی پچھے ہٹے ہاں۔ ایرانی میڈیا اور ایجنسیاں دا ایہہ کہنا ہے کہ اوہناں دے قومی منصوبے ٹرمپ نوں خوش کرن واسطے نہیں بنائے جاندے۔ اوہناں دے نزدیک ٹرمپ دا ردعمل جیہڑا نا اوہ ککھ برابر، یعنی کوئی اہمیت نہیں رکھدا۔ ایران دا کہنا ہے کہ اگر ٹرمپ اوہناں دے جواب توں خوش نہیں ہیگا تے ایہہ گل جیہڑا نا اوہ اس گل دی دلیل ہے کہ ایران صحیح راہ دے اتے ہے۔ ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی کمیٹی دے ترجمان ابراہیم رضائی نے تاں سدھی دھمکی ٹھوکی ہے۔ اوہناں نے خبردار کیتا ہے کہ ایران دے صبر دا پیمانہ لبریز ہو چکیا ہے۔ ہن صبر ساڈے وچ نہیں رہیا، اسی بتھیرا صبر کر کے ویکھ لیا۔ اوہ کہندے نا پنجابی چ، چل کوئی نہیں، چل ہاؤ، چل ہاؤ، لیکن ہن نہیں ہیگا ایہہ کھاتا۔ اگر ایہناں دے جہازاں دے اتے حملہ ہویا تے اوہ امریکی اڈیاں نوں نشانہ بناؤن توں گریز نہیں کرن گے، پچھے نہیں ہٹن گے، اوہ سدھا فیر امریکی اڈیاں نوں ٹارگٹ کرن گے۔ برطانیہ اور فرانس توں وی سخت قسم دی وارننگ دتی گئی ہے کہ اوہ آبنائے ہرمز توں دور ہی رہن۔ ایران نے جیہڑا ہے اوہ دو ٹوک آکھیا ہے کہ اگر ایہناں ممالک نے آپدے جنگی جہاز اس آبی گزرگاہ دے وچ بھیجے تاں فیر ایرانی افواج ایہدا فیصلہ کن اور فوری طور تے جواب دے گی، اور ایہہ اٹ دا جواب پتھر نال دین دی صورتحال دے مترادف ہوئے گا۔ آبنائے ہرمز دنیا دی اہم ترین تجارتی گزرگاہ ہیگی ہے اور ایتھے دنیا دی تیل دی سپلائی دا بہت وڈا حصہ گزردا ہے۔ اگر ایتھے گولی چلی تاں فیر چلے گی سارے پاسے، یعنی فیر اوور آل جیہڑی تپش ہے نا، جیہڑا ایہدا سیکا ہیگا، اوہ ہولی ہولی آسے پاسے دے ملکاں دے اتے وی آئے گا۔ عالمی معیشت جیہڑی اوہ بالکل ہی ڈانواں ڈول، زمین بوس ہو جائے گی۔ پاکستان چ تاں خیر ویسے ہوئی پئی ہے۔ اور تیل دیاں قیمتاں اوہ اپنے آپ نوں تلاویاں لا کے تے اوہ گڈیاں چڑھ جان گیاں اوہدیاں آسمان تک۔ کی دنیا اس وڈی تباہی دی متحمل ہو سکدی ہے؟ کی اوہ چاہندی ہے؟ کی اوہدے چ برداشت ہیگی کہ اوہ ایہہ والا پہاڑ چک لوے؟ اک پاسے امریکہ دی سپر پاور ہون دی انا اور دوجے پاسے ایران دی آپدی خود مختاری دے اتے سمجھوتا نہ کرن دی ضد۔ اس ٹکراؤ دے وچ پسدا کون پیا ہے؟ ایہہ چکی وچ پسدا کون پیا ہے؟ عام انسان اور خطے دا امن۔ لوکی پچھدے پئے ہے کہ کی ایہہ صرف اور صرف ٹرمپ دے چین دے دورے توں پہلے دا اک، جیہنوں کہندے نا پریشر ٹیکٹکس، اوہ نیں؟ کی ایہہ صرف میز دے اتے بیٹھن توں پہلے دی سودے بازی ہے، یا واقعی آپاں اک ایسی جنگ دی طرف جاندے پئے ہاں جیندا کوئی وی فاتح نہیں ہو سکدا؟ سیاست دی بساط دے اتے جیہڑے مہرے نیں اوہ مسلسل ہلدے پئے نیں، لیکن ایہناں مہریاں دے پچھے لکھاں زندگیاں داؤ دے اتے لگیاں پئیاں، جنہاں دے بارے چ کسے نوں کوئی پرواہ نہیں ہیگی۔ ایران دی تجویز دے وچ 30 دن دی مہلت اور مرحلہ وار امن دی گل موجود ہیگی ہے، مگر کی واشنگٹن دے وچ کوئی ٹھنڈے دماغ والا بندہ ہیگا جیہڑا ایہدے اتے غور کرے کہ سارے ہی ٹرمپ اکٹھے ہوئے نیں اوتھے؟ اس وقت جیہڑی صورتحال ہے اوہ اگے انج ہے کہ اگے ودھو تاں کھوہ ہے، پچھے جے جاؤ تاں جیہڑا نا اوہ کھائی ہے۔ اگر امریکہ پچھے ہٹدا ہے تے ٹرمپ دی ساکھ متاثر ہوندی ہے، اور اگر ایران جھکدا ہے تے اوہدا ایٹمی وقار خاک دے وچ ملدا ہے۔ دونوں فریقین نے آپدے آپ نوں اک ایسی بند گلی دے وچ رکھیا ہویا جتھے واپسی دا راہ وی مشکل نظر آندا ہے۔ عالمی برادری خاموش تماشائی بنی پئی ہے، یا فیر ہو سکدا ہے کہ اوہ صرف بیانات دی حد تک محدود ہے۔ روس اور چین دا کردار وی اس ساری صورتحال دے وچ انتہائی اہم ہے۔ خاص کر کے ٹرمپ دے دورہ چین دے تناظر دے وچ خطے دے وچ عسکری سرگرمیاں وی ودھدیاں پئیاں۔ بہت کجھ چلدا پیا ایتھے۔ امریکی بحری بیڑے کافی متحرک نظر آندے پئے نیں۔ ایران نے آپدے دفاعی نظام نوں کافی الرٹ کیتا ہویا ہے۔ خلیجی ممالک دی صورتحال دے اتے وی گہری نظر رکھے ہوئے ہے۔ اسرائیل پہلے ہی ایران دے خلاف سخت موقف رکھدا ہے۔ ادھر دوجے پاسے روس اور چین کھل کے امریکہ دے اتے تنقید کردے پئے آ۔ چین چاہندا کہ خطے دے وچ استحکام رہوے، کیونکہ اوہدی معیشت تیل دے اتے ڈیپینڈ کردی ہے۔ روس جیہڑا نا اوہ اس بحران نوں امریکہ دے اتے دباؤ ودھاؤن واسطے اک موقع دے طور تے دیکھدا پیا ہے۔ مطلب ایداں لگدا پیا ہے جیویں مشرق وسطیٰ اک واری فیر عالمی طاقتاں دی شطرنج بن چکیا ہے۔ ہر ملک آپدی آپدی چال کھیڈدا پیا ہے، مگر نقصان کیندا ہوندا پیا ہے؟ میرا اور تہاڈا، عام انسان دا نا۔ سوشل میڈیا دے اتے وی ایہہ بحران جیہڑا نا اوہ ٹاپ ٹرینڈ بنیا ہویا ہے۔ کوئی کہندا پیا کہ جنگ ناگزیر ہے، کوئی کہندا پیا کہ صرف دباؤ ودھاؤن دی حکمت عملی ہے، لیکن زمینی حقیقت ایہہ ہے کہ حالات مسلسل پیچیدہ اور کشیدہ ہوندے پئے۔ ہر بیان توں بعد بازار ہلدے پئے ہے، ہر دھمکی توں بعد عالمی میڈیا دیاں سرخیاں بدلدیاں پئیاں نیں۔ عرب دنیا دے وچ خوف پایا جا رہیا ہے۔ لوکی پچھدے پئے ہے، اگر ایہہ جنگ دوبارہ چھڑ گئی تاں فیر کی بنو؟ کی تیل دی سپلائی رک جائے گی؟ کی پروازاں متاثر ہو جان گیاں؟ کی خطہ فیر اگ وچ جلے گا؟ بہرحال، اوہ پنجاب وچ کہندے نیں نا کہ جدوں ہاتھی لڑدے نیں تے جیہڑی اوہ تھلے گھاہ ہوندا نا جیہڑا، اوہ ہی رل جاندا ہے، اوہدا تاں بیڑا غرق ہو جاندا ہے۔ یعنی طاقتور ٹکراندا ہے تے نقصان جیہڑا نا اس وچارے گھاہ دا جیہڑا زمین دے اتے ہے، نقصان اوہدا ہوندا ہے۔ سفارتی حلقے ہن وی امید لا کے بیٹھے آ کہ شاید کوئی درمیانی راہ نکل آوے۔ لیکن مسئلہ ایہہ ہے نا کہ دونوں فریقین جیہڑے نیں اوہ مندے ہی نہیں پئے، آپدی آپدی ضد تے قائم نیں۔ امریکہ مکمل یقین دہانی چاہندا، اوہ کہندا کہ بھائی مینوں دے گارنٹی۔ ویسے ویکھیا جاوے تاں امریکہ مکمل طور تے نا اک خوف دے عالم دے وچ مبتلا ہے۔ اوہ ڈر گیا ویسے ایران دے کولوں، اور ایران ایہہ کہندا ہے کہ ساڈی خود مختاری دے اتے گل نہ کر، سانوں جیہڑی نا مکمل آزادی چاہیدی ہے۔ اک قدم ادھر، اک قدم ادھر، مگر اعتماد جیہڑا ہے اوہ کتے وی نظر نہیں آندا پیا۔ یعنی ایہی اوہ خلا ہے جو کہ خطرناک بندا جا رہیا۔ اگر مذاکرات ناکام ہوئے تاں صرف اور صرف میز نہیں الٹن گے، بلکہ پورا دا پورا خطہ اتھل پتھل ہو جائے گا۔ دنیا دیاں نظراں ہن صرف آؤن والے چند دن تے جمیاں پئیاں نیں۔ کی پس پردہ رابطے کامیاب ہون گے یا فیر بارود دی جیہڑی بو ہیگی ہے، اوہ سفارتکاری دے اتے حاوی ہو جائے گی؟ اس پوری صورتحال دے وچ پاکستان وی خاموش تماشائی نہیں رہ سکدا، کیونکہ ایہدا لوڈ ساڈے تے وی آندا پیا ہے۔ پاکستان ہمیشہ خطے دے وچ امن دی گل کردا آیا ہے۔ اسلام آباد جاندا ہے کہ مشرق وسطیٰ دے وچ اگ بھڑکی تاں اوہدے اثرات پاکستان تک ضرور پہنچن گے۔ معاشی دباؤ ودھے گا، ویسے ہور کنا کو ودھے گا؟ بیرون ملک پاکستانی متاثر ہون گے، ہو وی چکے آ، مزید ہون گے۔ تیل مہنگا ہو چکیا ہے، مزید ہوئے گا۔ اسی واسطے پاکستان سمیت کئی ممالک ایہہ چاہندے نیں کہ جنگ نہیں بلکہ مذاکرات ہون، مگر سوال فیر وی اوتھے دا اوتھے ہی اے۔ اس ساری تمہید توں بعد وی گل دا لبِ لباب اور نچوڑ ایہہ ہی اے کہ کی واشنگٹن اور تہران اک دوجے دے اتے بھروسہ کرن گے یا دنیا اک نویں بحران دے دروازے دے اتے کھڑی ہوئے گی؟ آؤن والے دن فیصلہ جیہڑا نا اوہ کرن گے کہ خطہ امن ول جاندا اے یا فیر تصادم دے ول جاندا اے۔ اس ساری صورتحال دے اتے آپاں گل بات کراں گے۔ میرے نال مہمان وی ہون گے اس، تاکہ دیکھیے کہ جی اگے دے جیہڑے حالات و واقعات نیں اوہ کی نیں۔ پر تسیں کتے جانا نہیں ہیگا، بریک لینے آں تے بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور مشرق وسطیٰ دی صورتحال دے اتے آپاں گل بات کردے پئے سی۔ ہن کی کریے؟ اج کل جیہڑا صورتحال اے اوہ چلدی ایہہ پئی اے۔ کم از کم چھوٹی عید توں ایہہ معاملہ شروع ہویا، ٹھیک اے، بلکہ روزیاں توں شروع ہویا، ہن وڈی عید آن والی اے، لیکن صورتحال فیر اوتھے دی اوتھے اے۔ مزید اگے کی ڈویلپمنٹ ہو سکدی اے، ہن دے جیہڑے حالات و واقعات نیں اوہ کی کہندے نیں، اس ساری صورتحال دے اتے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں بین الاقوامی امور دے ماہر محمد مہدی صاحب۔ محمد مہدی صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ، اور خبراں دے اتے تہاڈی وی بڑی گہری نظر اے، خطے دے اتے تسیں وی اکھاں جما کے رکھیاں ہوئیاں اے۔ کی لگدا اے کہ امریکہ اور ایران دے درمیان جیہڑی کشیدگی اے اوہ جاری ہیگی اے، کوئی وی گل منن نوں تیار نہیں ہیگا۔ امریکہ دی تجاویز نوں ایران نے مسترد کر دتا اے اور ایران دی تجاویز نوں امریکہ نے مسترد کر دتا اے۔ اگر ایہی صورتحال رہندی اے، تسیں کی دیکھدے او فیر اگے؟ بسم اللہ الرحمن الرحیم جی، تہاڈا بڑا شکریہ۔ دیکھو، اسیں پہلے وی بہت دفعہ آپس چ گل کیتی ہیگی تے اور چینلاں تے وی گل ہوئی اے۔ گل ایہہ ہیگی کہ جی جیہڑا تہاڈے اتے اعتماد ہیگا نا جی، اعتماد دا بڑا فقدان اے۔ تے ایران دے نال جو کجھ ہویا اے پچھلے 46 سالاں چ اور خاص طور تے پچھلے 8-10 مہینیاں چ، جون دی لڑائی توں لے کے ہن تک دی لڑائی، جون دوبارہ آ رہیا اے، تے ایہہ لڑائی دے اندر نا جی اوہنے بار بار جیہڑا ہیگا اوہدے کولوں بٹرے ہویا اے، اوہنوں جو کہیا گیا اے اوہدے، اوہ مذاکرات چ بیٹھیا لیکن اوہدی چیزاں نوں کہیا کجھ گیا، ہویا کجھ، تے اوہدے حوالے نال نا جی اوہنے جنا نقصان اٹھانا سی، اسیں پہلے وی گل کر چکے آں، اوہ نقصان چک چکیا اے۔ تے ہن اوہدے بعد جیہڑا ہیگا اوتھے دے معاشی حالات وی جیہڑے ہیگے نیں ایران دے، اوہ بہت ہی زیادہ قابل رحم ہیگے نیں۔ تے اس ساری صورتحال چ اگر اوہ ایہناں دی ساری تجاویز وی من لئے تے اوہ اپنی قوم نوں کی جا کے دسن گے، کی کہن گے؟ حکمران جیہڑے ہیگے نیں اوہ ایہہ کہن گے کہ جیہڑے خمینی صاحب تے خامنائی صاحب سن اوہ غلط کردے پئے سی تے اسیں اوہناں نوں چھڈ کے تے نویں صورت چ چلے گئے آں، اوہناں دی گل نوں اسیں ہن فالو نہیں کر سکدے، ساڈے حالات اس طرح دے نہیں۔ ایہہ ساری صورتحال جیہڑی ہیگی نا جی، اوہ دوجی طرف امریکہ دا مسئلہ ہیگا کہ امریکہ نے جون چ وی کہیا کہ اسیں اوہناں دی ساری جیہڑی اٹامک علاقے سن یا اوہناں دی جیہڑی وی انسٹالمنٹ سن، اوہ ساری اسیں جیہڑی ہیگی، اسیں توڑ دتی ہیگی، ختم کر دتی ہیگی، اوہدے چ ہن کجھ نہیں بچیا۔ لیکن اسیں دیکھیا کہ کجھ دناں دے بعد ہی اوہناں نے دوبارہ کہنا شروع کر دتا کہ نہیں جی، اوہ تے دوبارہ بہت قریب پہنچ گئے نیں، 10-15 دناں چ ایٹم بم بنا سکدے نیں۔ تے امریکہ دا وی ایہہ مسئلہ ہیگا کہ امریکہ ہن ایہہ کیویں من لوے کہ اوہ ایہدے علاوہ تے انرچمنٹ جیہڑی ہیگی اوہ 3.5 توں تھلے نہ ہوئے اور اوہ کہہ دے کہ ٹھیک ہے جی، سانوں کوئی اعتراض نہیں ہیگا۔ تے دوناں دے کول جیہڑا جی جگہ بہت کم ہیگی اوتھے اپنے لوکاں نوں سمجھان واسطے، جنہاں نوں کہہ کے جنگ شروع کیتی گئی سی، اوہناں نوں دسن واسطے کجھ وی نہیں ہیگا۔ اس وجہ توں جیہڑا ہیگا اوہ ٹٹ فار ٹیٹ کھیلدے پئے نیں تے کوشش کردے نیں کہ اک چیز آئے فیر دوجی چیز آئے۔ لیکن مینوں ایہہ لگدا ہیگا کہ ایہدے باوجود جیہڑا ہیگا نا جی، دوناں ملکاں چ ایہہ ہن طاقت کم ہیگی کہ اوہ دوبارہ جنگ شروع کرن، کیونکہ اگر جنگ شروع کرن گے تے دیکھنا پئے گا کی ہدف ہون گے، کی چیزاں حاصل کرنا چاہے گا، خاص طور تے امریکہ، کیونکہ جنے بندے مارنے سی، جنی جگہواں نوں تباہ و برباد کرنا سی، اوہ تے ہو چکیا ہیگا۔ اب اس توں بعد اک ہی گل رہ گئی ہے کہ کیا اپنی زمینی فوج اوہ لائے گا ایران دے اندر؟ اگر اوہ لے کے آندا ہے تے فیر اک نویں صورتحال نہیں، ویسے مہدی صاحب، ویسے ایمان نال دسو ویسے کہ بھئی ایہدے وچ ہن اینا جگرا ہیگا کہ بھئی ہن زمین دے اتے اوہناں فوجی لے کے آوے؟ میں ایہی تے گل کہہ رہیا کہ ایہدے چانسز جیہڑے ہیگے نیں نہ ہون دے برابر ہیگے نیں۔ لیکن اگر اوہ ایہہ حماقت کردا ہیگا اور اوہ لے کے آ ای جاندا ہیگا، تے فیر صورتحال جیہڑی ہیگی نا، دیکھو ہن تک نا جی، باڈی بیگز جیہڑے ہیگے نیں اوہ امریکہ چ واپس نہیں گئے۔ اوہ جو تعداد ویتنام چ گئی سی واپس، اس طرح دی تعداد نہیں گئی۔ اس وجہ توں جیہڑی امریکن عوام ہیگی یا رائے عامہ ہیگی، اوہناں دے واسطے ایہہ مسئلہ نہیں پیدا ہو سکیا کہ اوہناں دے ینگ بندے جیہڑے ہیگے نیں اوہناں دی لاشاں واپس آ رہیاں نیں۔ ایہہ چیز ایس وجہ توں بچی اے کہ اوہناں نے زمین تے نہیں اترے۔ زمین تے اتردے تے ایہدی تعداد ودھ جانی سی۔ اوہناں نے کوشش کیتی کہ فضا توں ہی معاملات نوں ایس طرح کر دتا جائے کہ ایران دی حکومت تبدیل ہو جائے، اوہ ہو نہیں سکی۔ ہن صورتحال بڑی گمبھیر ہو گئی اے کہ جیہڑے تسی ٹارگٹس فکس کیتے سن، اوہ پورے نہیں ہوئے، تے ہن تسی اگر اس ٹارگٹس دے بغیر واپس چلے جاندے ہو تے کی کر کے جاندے ہو؟ ایس طرح لگدا ہیگا کہ ایہی معاملات جیہڑے ہیگے نیں، چلدے رہن گے تے نہ نویں جنگ شروع ہوئے گی تے نہ جیہڑے ہیگے نیں اوہ کسے نتیجے تک پہنچن گے۔ اچھا، ویسے اگر دیکھیا جاوے تاں ایران دے جیہڑے مطالبات نیں، اوہ اپنی جگہ بالکل درست نیں، اوہ اپنی خودمختاری دے اتے گل بات وی کردا اے۔ اچھا، ایہہ دسیو کہ امریکہ دا جیہڑا مطالبہ ہیگا اس بارے دے اتے کہ ایران 20 سال واسطے جیہڑی یورینیم اے، ایہدی جیہڑی افزودگی اے، اوہ کرنا بند کر دیوے، مگر ایران دا موقف ایہہ اے کہ اسی عارضی طور تے تاں ایہہ کر سکدے آں، لیکن مستقل طور تے اسی ایہہ نہیں کر سکدے۔ ایہہ یورینیم افزودگی دا جیہڑا معاملہ اے، ایہہ کداں حل ہوئے گا؟ دیکھو، اصل چ گل ایہہ نہیں ہیگی، گل ایہہ ہیگی کہ ایران ایہہ کہندا ہیگا کہ اسی 3.6 توں تھلے نہیں کرنی۔ 3.6 دا مطلب ایہہ ہویا کہ جس وقت تسی 3.6 یا اوہدے توں کردے ہوگے تے اوہدے چ تہاڈے کولوں مواد بننا شروع ہو جاندا اے، جیہڑا کسے وقت وی تسی ایٹم بم واسطے استعمال کر سکدے ہو۔ تے امریکہ ایہہ چاہندا ہیگا کہ نہیں، تسی جیہڑے ہیگے اوہ 3.6 توں تھلے لے کے آؤ اور تسی بالکل اوہ ڈیڈ لیول تے لیاؤ کہ تہانوں اوہ مواد جیہڑا ہیگا اوہ میسر نہ ہوئے۔ ایہہ ہیگی کشمکش جیہڑی بڑے عرصے توں چل رہی اے۔ اسی دیکھیا جیہڑے عمان چ مذاکرات ہوئے سی، اوہدے چ وی ایہی گل سی 3.6 دی تے 3.6 توں تھلے دی۔ ہن وی اسی دیکھ رہے آں کہ ایہی گل ہو رہی اے کہ 3.6 توں 3 پوائنٹ، کیونکہ تہانوں میرے کولوں بہتا پتہ اے کہ اوباما صاحب نے جس وقت ایہناں نال اک معاہدہ کیتا سی، جیہنوں 5+1 کہندے نیں، اوہدے چ ایران نوں ایہہ دے دتی گئی سی کہ تسی 3.6 انرچمنٹ کر سکدے ہو۔ تے اوہدی وجہ توں ہی ٹرمپ صاحب ایہہ کہندے نیں کہ جی اوہی غلط فیصلے دی وجہ توں اج ایران دے کول ایہہ حاصل ہیگا کہ ایران جیہڑا ہیگا اوہ ایٹم بم بنا سکدا ہیگا یا اوہ ایٹم بم بنان دے بہت نزدیک پہنچ گیا اے۔ تے ایہی جیہڑی کشمکش ہیگی اے، سالاں توں چلدی پئی اے۔ ایران واسطے ایہدے توں پچھے ہٹنا جیہڑا ہیگا نا جی، اوہناں دی جنی لیڈرشپ ہیگی، اوہ ساری ایہدے تے قائم رہی۔ آیا کہ اوتھے اوہناں دا فتویٰ ہیگا خامنہ ای صاحب دا کہ اسی ایٹم بم نوں حرام سمجھنے آں یا کسے نوں جلا کے مارن نوں حرام سمجھنے آں، تے اوہ کہندے نیں کہ اسی ایٹم بم نہیں بنان گے۔ لیکن انرچمنٹ دے معاملے چ اوہ کہندے نیں کہ 3.6 توں، آیا کہ ایران دے اندروں وی ایہہ آوازاں آئیاں نیں کہ یار، جب تسی ایٹم بم بنانا ہی نہیں، تہاڈے مذہب چ ایہدی اجازت ہی نہیں ہیگی، تے تہانوں کی ضرورت اے کہ تسی ایس گل دی وجہ توں ساری قوم نوں مشکل چ رکھو؟ مثلاً حسن شریعت مدار جیہڑے اوتھے دے بہت وڈے آدمی سمجھے جاندے نیں، اوہناں نے ہنی کوئی 3-4 ہفتے پہلے ہی اپنے بیان چ کہیا اے کہ ساری قوم نوں کیوں تسی مشکل چ، تے اوتھے اندر وی آوازاں موجود نیں کہ جب تسی ایٹم بم نہیں بنانا تے تسی ایس گل تے کیوں اڑے ہوئے ہو 3.6 تے؟ لیکن کیونکہ ایہہ 1979 توں لے کے اج والے دن تک جیہڑی اوہناں دے وڈے وڈے پوائنٹس نیں، جیہڑی انقلابی حکومت آئی سی، اوہدے چ اک انرچمنٹ دا وی معاملہ ہیگا 3.6 دا، اور اوہ ایہہ کہندے نیں کہ اسی بیماریاں واسطے، سول نیوکلیئر اس کے واسطے اسی جیہڑے کہ ساڈا رائٹ بندا ہیگا کہ اسی ایہہ کریے، کیونکہ امریکہ دا ایہہ دعویٰ اے کہ تہاڈے کول تے اینی انرجی وافر ہیگی کہ تہانوں تے بجلی بنان واسطے ایہدی ضرورت ہی نہیں۔ اوہ کہندے نیں کہ ٹھیک اے، ساڈے کول انرجی ہیگی، لیکن ساڈے جیہڑے مریض نیں، جیہڑے خاص طور تے کینسر دے مریض نیں، اوہناں واسطے ضروری ہیگا کہ ساڈے کول اک نیوکلیئر سسٹم جیہڑا ہیگا اوہ موجود ہوئے۔ تے ایہہ صورتحال اے۔ اچھا، ویسے مہدی صاحب، دیکھو، کوئی وی ڈویلپمنٹ توں پہلے نا ماہرین کچھ نہ کچھ اپنے بارے سوچدے آ کہ ہو سکدا اے کہ 10 دناں بعد جنگ بندی ہو جائے، ہو سکدا اے فلاں معاملہ ہو جاوے، ہو سکدا اے کہ امریکہ اور ایران جیہڑے نیں اوہ اک میز دے اتے آ کے بہن، پاکستان کوئی بہترین ثالثی دا کردار کراندا ہی ہوئے، جنہاں نال اوہ لانگ ٹرم جیہڑی ثالثی اوہ کر لوے اور جنگ بندی ہو جاوے۔ اچھا، ہن کچھ گلاں ایہہ وی گردش کردیاں پئیاں نیں کہ امریکی صدر جیہڑے نیں اوہ بدھ نوں چین دا دورہ کرن جا رہے آ۔ ڈونلڈ ٹرمپ دا چین دا ایہہ دورہ جیہڑا ہیگا اے، اوہ اسٹریٹجک لحاظ دے نال ایہدی کنی کو اہمیت اے اور اس دورے دے وچ تہانوں کی لگدا اے کہ کیہڑی وڈی پیش رفت جیہڑی اوہ ہو سکدی اے مشرق وسطیٰ نوں لے کے؟ دیکھو، مشرق وسطیٰ دے حوالے نال نا جی، ایہدے چ مینوں نہیں لگدا جس وقت تک ایران کوئی لچک نہیں پیدا کردا، اس وقت تک کوئی بڑی پیش رفت ہو سکدی اے؟ اے ٹٹ فار ٹیٹ دا کھیل جاری رہے گا۔ جہاں تک چائنا دا معاملہ اے جی، چائنا دے نال نا اوہناں دا اصل مسئلہ ٹیرف دا معاملہ ہیگا، اوہناں دا تجارتی خسارے دا معاملہ اے۔ امریکہ نوں تجارتی طور تے خسارہ ہوندا جا رہیا اے چین دے نال اپنی تجارت کرن نوں۔ اوہدے واسطے ٹرمپ صاحب جس دن توں جت کے آئے نیں، اوہ ایہہ دعویٰ رکھدے نیں کہ اسیں ایہہ حالات پیدا کر دیواں گے کہ جیہڑے ملک امریکہ کولوں کما رہے نیں تے اسیں وی اوہناں کولوں کمائیے۔ تے ہن اصل چ جیہڑا بیجنگ چ مقابلہ ہوئے گا، اوہ اس گل دا ہوئے گا کہ تجارتی بینیفٹ جیہڑا اس وقت تک چین دے حق چ ہیگا، اوہدے چ کنا کو جیہڑا ہیگا اوہ واپس لے سکدے نیں ٹرمپ صاحب۔ تے جہاں تک مشرق وسطیٰ دی گل اے کہ لازمی گل اے، اس وقت ایہہ بہت وڈا مسئلہ ہیگا، ایہہ تے نہیں ہو سکدا کہ ایہنوں صرف نظر کیتا جائے، لیکن میرے خیال دے مطابق ایہہ ایجنڈا نمبر 1 نہیں ہیگا۔ ہاں، ٹرمپ صاحب ایہہ چاہندے سن کہ چین دے دورے توں پہلے پہلے اوہ اس مسئلے نوں حل کرن تے اوہ اک اپنے نواں اک ستارہ لگا کر اپنے کپڑیاں تے جا سکن کہ دیکھو جی، اسیں اینے پاورفل ہیگے تے ساڈی ایہہ دنیا چ اہمیت ہیگی تے تسیں ساڈے نال جس وقت گل کر رہے ہو تے ایہہ ساری چیزاں ساڈی دیکھ کر گل کرو۔ لیکن اوہ جیہڑا ہیگا بینیفٹ، اوہ اج والے دن تک تے حاصل نہیں ہو سکیا اے۔ اور تہانوں میرے کولوں بہتا پتہ ہیگا کہ اصل چ ایہہ دورہ جیہڑا سی اوہ 30، 31 مارچ نوں ہونا سی، لیکن اس وقت دے حالات دی وجہ توں، کیونکہ جنگ دے جیہڑے معاملات سن، اوہدی وجہ توں اس دورے نوں ٹرکا دتا گیا اور ایہہ دورہ جیہڑا ہیگا پوسٹ پون ہویا اور اوہدی نویں تاریخاں جیہڑیاں ہیگیاں اوہ مئی دے مہینے چ بنی۔ تے جیہڑا بیجنگ ہیگا اوہ اس مہینے چ تن وڈے بندیاں نوں ویلکم کرے گا۔ اک طرف ٹرمپ صاحب آ رہے نیں، اک طرف پوتن صاحب آ رہے نیں، تے شہباز شریف صاحب وی آ رہے نیں۔ ایہہ بڑا امپورٹنٹ ٹائم ہیگا کہ ساڈی 75ویں سالگرہ ہو رہی اے ڈپلومیٹک ریلیشن دی چین دے نال۔ 22 تاریخ نوں اسیں تے چین نے آپس چ جیہڑے سی اوہ تعلقات بنائے سن، ڈپلومیٹک تعلقات۔ تے امریکہ واسطے جیہڑا ہیگا نا کہ میرے خیال نال امریکہ اور چین دی ملاقات اک بہت وڈا نویں دنیا واسطے اک پیش خیمہ ثابت ہوئے۔ اچھا، ویسے مہدی صاحب، ایہہ دسو کہ جیہڑا ایہہ مشرق وسطیٰ جیہڑی صورتحال اے، ایہدے اثرات معیشت دے، خاص کر کے پاکستان دے اتے بڑی بری طرح آندے پئے اے۔ غریب جیہڑا نا اوہ رلدا پیا اے۔ پیٹرولیم مصنوعات دے وچ جیہڑا اضافہ اے نا، اوہ صرف خالی ایہہ نہیں اے کہ پیٹرول ودھا دتا اے، اوہدے نال نال، معذرت چاہنی آں، اوہدے نال نال ضروریات زندگی دی ہر چیز مہنگی ہوندی پئی اے۔ ایہدے اتے تسیں کداں دیکھدے آ؟ ویسے اک عام انسان دا ایہناں حالاتاں دے وچ گزارا جیہڑا اے نا، اوہ بڑا مشکل ہوندا جا رہیا اے۔ دیکھو جی، عام انسان دا نہیں، جیہڑے تہاڈے نسبتاً بہتر لوک وی ہیگے نیں، جنہاں نوں تسیں اپر مڈل کلاس کہندے ہو، اوہناں دے واسطے وی نا جی بڑی صورتحال گمبھیر ہو گئی اے۔ تے تہاڈے کول ایہدے تے بڑا آسان طریقہ سی، تسیں جیہڑی لیوی بڑھاندے جا رہے ہو پٹرول تے، اوہ نہیں تہانوں ودھانی چاہیدی سی۔ تسیں جنی لیوی لے رہے سی، اوتھے ہی رکھنی چاہیدی سی۔ I am F وی جیہڑا ہیگا، اوہ صرف تہانوں 80 روپے لیوی دی گل کردا پیا اے۔ اس وقت تسیں جیہڑے ہیگے ہو 117 روپے جیہڑے ہیگے او لیوی دی شکل چ لے رہے ہو، تے تسیں ایہہ اگر اوہ 17 تے 20 تے ایہدا مطلب ایہہ ہویا کہ کوئی 37 روپے تسیں واپس لے کے آ سکدے ہو۔ لیکن تسیں اس وجہ توں نہیں لے کے آ رہے کہ تہاڈا ایف بی آر جیہڑا ہیگا فیل ہو گیا اے۔ شہباز شریف صاحب نے اینے سارے اپنے مشیر رکھے ہوئے نیں فائنانس ڈپارٹمنٹ واسطے، اور اوہ سارے اوہ نیں جنہاں نے سالاں سال ایف بی آر چ کم کیتا اے۔ تسیں کہو تے میں ناں لینا شروع کر دیواں، لیکن اوہ سارے دے سارے فیل ہو گئے نیں۔ اور دلچسپ گل ہیگی کہ اوہناں نوں فیر وی جیہڑا ہیگا، اوہناں نوں ترقیاں ملدی پئیاں نیں۔ جیہڑے بندے جیہڑے سی اوہ سپیشل اسسٹنٹ سن، اوہناں نوں باقاعدہ ایڈوائزری دتی جا رہی اے اس وجہ توں کہ اوہ لیوی صرف ودھاندے جا رہے نیں۔ اور جیہڑا تہاڈا فائنانس دا معاملہ سی، جیہڑا تسیں اپنے ٹیکس پیئر نوں ودھانا سی کہ تہاڈا جیہڑا ٹیکس پیئر اے، دیکھو باہر والے اس وقت بڑی اوپنلی ایہہ گل کردے پئے نیں کہ تہاڈا بالکل فائنانس ڈپارٹمنٹ جیہڑا ہیگا اوہ فیل ہو گیا اے۔ تسیں سالاں سال توں اوہناں نوں ایہہ یقین دہانیاں کرا رہے ہو کہ تسیں جیہڑے ہیگے او زرعی ٹیکس لاؤ گے، اج والے دن تک اوہدے چ کوئی ڈویلپمنٹ نہیں ہو سکی۔ تے تسیں جیہڑا تہاڈا ٹیکس نیٹ سی، اوہ نہیں ودھا سکے۔ تسیں ایہہ تے کیتا ہیگا کہ جیہڑے لوکی ٹیکس دے رہے نیں، اوہناں کولوں اور لین دی کوشش کردے پئے ہو، لیکن ٹیکس نیٹ نہیں ودھیا۔ جیہڑے تہاڈے مالدار لوک نیں، اوہ اج وی 1 روپیہ ٹیکس نہیں دے رہے نیں۔ اوہناں کولوں تسیں ایہہ طریقہ آسان ایہہ رکھیا کہ تسیں انڈائریکٹلی جیہڑا ہیگا اوہناں کولوں ٹیکس لے رہے او۔ تسی پٹرول پاؤ گے تے آٹومیٹکلی تسی لیوی چ پیسے دیو گے تے چلو اسی اور اوہ جیہڑا نا اوہ ہر خاص و عام واسطے نا اوہ اک ہی اصول ہے ویسے، اوہ محاورہ ہیگا ویسے کہ کوئی مرے کوئی جیوے تے فلانا گھول پتاسے پیوے، ٹھیک ہے؟ تے اوہ فکر فاقہ عوام دا جیہڑا نا اوہ ہے ہی نہیں، نہ اوہدی کوئی گل بات کوئی کردا ہے۔ اوہ مردا ہے، اوہ جیندا ہے، اوہدے بارے چ مطلب ایہہ ہیگا کم چل سو چل ویسے، ایہہ زندگی نوں کجھ سمجھیا نہیں جاندا ویسے۔ دل بڑا دکھی ہوندا ہے ویسے مہدی صاحب، کدی زندگی چ موقع ملیا تاں ایہدے اتے وی آپاں کھل کے بغیر کسے باؤنڈری تے گل کراں گے۔ تسی ٹائم دتا، تہاڈا بہت بہت شکریہ جناب والا۔ اچھا جناب والا، مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہے اوہ تہاڈے سامنے رکھی ہے۔ پاکستان دے وچ کی حالات و واقعات نیں، اوہ وی سنانے آں تہانوں، لیکن اک بریک توں بعد۔ Welcome back ناظرین۔ اور جنگ امریکہ اور ایران دے درمیان ہوندی پئی ہے، لیکن بمب تڑا تڑ ڈگدے پئے آ پاکستان دے اتے۔ پاکستانی عوام دے لک چ کدی بمب وجدا ہے آ کے، کدی اوہدے سر چ بمب وجدا ہے آ کے۔ بمب تے بمب ٹھکدے پئے نیں پاکستانی عوام تے۔ میزائل جیہڑے نیں اوہ خلیج تے چلدے پئے نیں اور اوہناں دے درمیان پاکستان ثالثی دا کردار ادا کردا پیا ہے۔ لیکن جیہڑی ایہہ جنگ چلدی پئی ہے حکومت دے نال کہ جی پٹرول مہنگا کیتا پیا، پٹرول دی جیہڑی بمباری ہوندی پئی ہے عوام دے وچ، ایہدے وچ پتہ نہیں ثالثی دا کردار کیہنے ادا کرنا ہے، ایہدے وچ پتہ نہیں کیہڑا سیانا بن کے آ کے بہوے گا کہ بھئی ایہہ کم نہ کرو۔ پٹرول دے بمب، ڈیزل دے بمب، ٹیکس دے بمب، اور براہ راست کیہدے اتے نشانہ بن کے ٹارگٹ کر کے عوام دے اتے، بھئی اگر عوام اس بمب توں لکن دی کوشش وی کرے نا، تے اوہ ایسا ٹارگٹ سیٹ کیتا ہوندا کہ جس مرضی گفا چ ہووے اوہ، عوام نوں وجدا ہی وجدا ہے جا کے۔ ہر روز، ہر لمحہ، بغیر کسے رحم دے۔ پٹرول پمپاں دے اتے کھڑا اک عام آدمی پچھدا پیا ہے کہ مینوں ایہہ دسو بھئی ایہہ جنگ میں لائی ہے؟ ایہہ جنگ میرے کر کے چلدی پئی ہے؟ اوہ پچھدا پیا کہ بھئی ایہدا سارا سسٹم میں کاہدے واسطے بھگتاں؟ میرا کی قصور ہے؟ میری تنخواہ جیہڑی ہے اوہ اوتھے دی اوتھے کھڑی ہے۔ مینوں کہندے آ کہ جی آہ بمب ٹھک گیا تہاڈے اتے۔ کاروبار کمزور ہو گیا ہے، لیکن پٹرول، ڈیزل، بجلی، گیس، کھانا پینا، ہر چیز اگو اگ ہے۔ عوام دیاں چیخاں جیہڑیاں نیں نا، اوہ سنائی دیندیاں نیں، پر ان سنیاں کر دتیاں جاندیاں نیں۔ حکومت آرام سکون نال خاموش ہے اور سب اوکے کی رپورٹ دیندی پئی ہے، سب کچھ اچھا چل رہا ہے۔ کس نے کہا ہے حالات خراب ہے؟ کس نے کہا ہے کرائم ہے؟ کس نے کہا ہے کہ جی معیشت کا بیڑا غرق ہے؟ کہ پاکستان بہت خوشحال ہے۔ اور خاص کر کے پنجاب دی حکومت ایہہ چیز کہندی ہے کہ پنجابی تاں بہت ہی خوشحال ہے، پنجاب دے وچ تاں اینا کوئی امن شانتی ہے نا کہ تسی چھڈ ہی دیو۔ پنجاب دا صوبہ سندھ واسطے، کے پی واسطے، ہر کسے واسطے مثال جیہڑا نا اوہ قائم کردا پیا۔ اور خبردار اگر کسے نے پنجاب دے بارے چ گل کیتی تاں۔ حکمران کہندے نیں کہ صبر کرو، ایہہ ساری صورتحال دے اتے جو وی چلدا پیا نا، پٹرول دیاں قیمتاں ودھیاں پئیاں، اوہ کہندے صبر کرو۔ سوال ایہہ ہے کہ عام بندہ کہندا پیا کہ کدوں تک کراں صبر میں؟ میریاں پنپڑیاں چٹیاں ہو گئیاں۔ کالے شاہ وال سی میرے جدوں تسی مینوں کہندے سی صبر کرو، ہن تاں میریاں پنپڑیاں چٹیاں ہو گئیاں، میں کدوں تک صبر کراں؟ میرے بچے جوان ہو گئے نیں، ہن اوہناں نوں وی کہندے آ کہ صبر کرو۔ پٹرول اور ڈیزل دیاں قیمتاں نے عوام دا جیہڑا لک ہے نا، اوہ توڑیا نہیں ہے، ہن اوہ سدھا ہو ہی نہیں سکدا، چورا چورا ہو گیا۔ مڈل کلاس دیاں چیکاں نکلدیاں پئیاں، ملک دے وچ اگ لگی پئی ہے اور حکمران جیہڑے نیں اوہ آرام سکون نال آپدیاں عیاشیاں چ مگن نیں۔ وئی سانوں کی پرواہ ہے بھائی؟ اور عوام دا ایتھے اوہ حال ہے کہ کھایا پیا کچھ نہیں، گلاس توڑا 12 آنے۔ کی اسی انسان نہیں ہاں یا صرف ٹیکس دین والیاں مشیناں بن کے رہ گئے ہاں؟ اوہ عوام پچھدی پئی ہے۔ حکومت نے پٹرولیم مصنوعات نوں جیہڑا نا اوہ ریونیو اکٹھا کرن والا سب توں وڈا کھلونا بنا لیا ہے۔ عوام مردے پئے نیں، خودکشیاں کردے پئے نیں، لیکن اقتدار دے ایواناں دے وچ بیٹھے لوکاں دے کن دے اتے جوں وی نہیں رینگدی پئی۔ پٹرول دیاں قیمتاں دا جیہڑا سچ ہے نا، تسی جان لو گے نا کہ بھئی آخر ودھیا کی۔ تہانوں لگدا کہ جی پٹرول دیاں قیمتاں ودھ گئیاں تے بس ودھ گئیاں۔ نہیں، ایداں نہیں ہیگی۔ سنو میرے کولوں اور ذرا کسے چیز نوں مضبوطی نال پھڑ لو، کیونکہ زمین نکلن والی پیراں دے تھلوں دی۔ پٹرول دی اصل قیمت اوہ نہیں ہیگی جیہڑی تسی پمپ دے اتے ادا کردے پئے او۔ حقیقت تاں ایہہ ہے کہ ٹیکسز دے بغیر پٹرول دی فی لیٹر قیمت صرف اور صرف 216 روپے 68 پیسے بندی ہے۔ لیکن حکومت ایہہ تہاڈی جیب دے وچوں جیہڑا نا ایتھوں ایں کر کے 198 روپے توں زائد جیہڑا ٹیکس ہے نا، اوہ وصول کردی پئی ہے۔ پر تسی تاں بولدے نہیں، لائناں چ لگ کے پٹرول پواندے۔ جی ہاں، تقریباً 200 روپیہ صرف ٹیکس۔ مینوں ایہہ دسو کہ کی ایہہ لٹ مار نہیں ہیگی؟ اگر ایہہ لٹ مار نہیں ہے تاں فیر کی ہے؟ فیر کہندے آ کہ جی میں نے اپنے دل کے اوپر بہت بڑا پتھر رکھ کے جو ہے نا وہ یہ جو قیمتیں ہیں یہ بڑھائی ہیں۔ ماڑا جیہا پسینہ نہیں برداشت ہوندا کہ دل گھبراتا ہے میرا۔ اک وقت دی بھکھ تاں دور دی گل اے کہ تسی اوہ برداشت کر لو۔ ایہدے وچ 29 روپے دا پریمیم جیہڑا نا اوہ شامل کر دتا گیا۔ عوام نوں پٹرول نہیں بلکہ مہنگائی دا اک زہر اے، اوہ پلایا جا رہیا۔ کی دنیا دے وچ اس طرح دی کوئی مثال ملدی اے جتھے ٹیکس جیہڑا اے اوہ اصل قیمت دے برابر ہووے؟ ڈیزل دا تاں تسی کھیڑا ہی چھڈ دیو نا کہ اوہدا تاں ایڈا برا حال اے۔ ڈیزل ساڈی زراعت اور ٹرانسپورٹ دی ریڑھ دی ہڈی اے۔ ساڈی جیہڑی زراعت اے اوہدا تاں بیڑا غرق ہویا ہی پیا۔ اس ڈیزل دی قیمت دے وچ 113 روپے 71 پیسے ٹیکس شامل اے اور ٹیکساں توں بغیر ڈیزل دی قیمت تقریباً 301 روپے بندی اے، لیکن ایہدے اتے وی 42 روپے 60 پیسے لیوی۔ اک تاں ایہہ لیویاں دی سمجھ نہیں آندی پئی۔ 32 روپے 48 پیسے کسٹم ڈیوٹی۔ کیہڑے پاسے جائیے؟ کسان رلدا پیا اے، ٹرانسپورٹر جیہڑا اوہ لٹ گیا بالکل ہی۔ لیکن ایہہ اے کہ حکومت دا ڈھڈ بھردا ہی نہیں پیا۔ پتہ نہیں کیہڑا ایسا کھوہ ڈھڈ وچ فٹ کیتا ہویا کہ پائی جاؤ بھائی، کوئی مسئلہ نہیں ہیگا۔ کی ایہہ ساریاں چیزاں زراعت دشمنی نہیں ہیگیاں؟ پہلے ہی زراعت دے شعبے دے ول کوئی ہتھ نہیں پاؤندا ہیگا۔ کی ایہہ عوام نوں فاقیاں دے اتے مجبور کرن دی سازش نہیں ہیگی؟ سوال تاں بندا اے کہ کمپنیاں دے منافع اور دیگر لیویز دا جیہڑا بوجھ اے اوہ عوام کیوں چکے بھئی؟ ڈسٹری بیوشن مارجن دی مد دے وچ کمپنیاں دے 7 روپے 87 پیسے اور منافع دی مد دے وچ 18 روپے 64 پیسے دتے جا رہے نیں۔ مال برادر واسطے 7 روپے 25 پیسے فی لیٹر جیہڑا نا اوہ الگ توں وصول کیتے جا رہے نیں۔ حد تاں ایہہ ہو گئی بھئی، حد تاں ہون والی اے۔ ماحولیاتی تحفظ دے ناں دے اتے 2.5 روپے فی لیٹر کلائمیٹ سپورٹ لیوی وی غریب دی جیب چوں کڈھی جا رہی اے۔ میرا دل کردا کہ میں ایتھے سر پھڑ کے بہہ جاواں ویسے۔ خود تاں جیہڑا نا ایہہ سارا بوجھ جیہڑا نا اوہ عوام دی جیب چوں کڈھنا ایہناں نے۔ اور آپ تسی ویکھو نا کہ آہ کدی جیل روڈ تے پہنچو، آہ لاہور دے وچ جیہڑے مرضی آہ کنال روڈ تے پہنچو، تاں وی ادھا گھنٹہ پہلے ہی جیہڑا نا اوہ گڈیاں روک دیندے نیں۔ پہلے ہی اوہ وارڈن والا ہی ہتھ کھڑا کر دے گا کہ جی رک جائیں جی، کیا ہو گیا جی؟ آکھے جی پروٹوکول لگیا ہویا اے۔ ساڈا کی قصور آ بھئی؟ خود تاں تسی گڈیاں دے وچ لمے لمے قافلے لا کے تسی گھمدے اے، اور جیہڑی ایہہ آلودگی اے، ایہدا سارا جرمانہ عوام دے اتے، ایہہ وی بمب جیہڑا نا اوہ عوام دے اتے۔ مطلب کھا گئے، پی گئے تے ڈکار وی کوئی نہیں لیا، ایہہ اوہ والا حساب اے۔ ایہہ ساڈے پڑوسی ممالک جیہڑے نیں اوہ ویکھو تاں شرم آندی مانا۔ سری لنکا دے وچ پٹرول 370 روپے، چین دے وچ 360 روپے، بھارت دے وچ 302 روپے اور بنگلہ دیش دے وچ 288 روپے فی لیٹر اے۔ افغانستان اور مالدیپ ورگے ممالک دے وچ وی پٹرول پاکستان توں سستا اے اور ایران، اوتھے صرف 6 روپے لیٹر۔ اور ساڈے حکمران کہندے نیں کہ جی عالمی منڈی میں قیمتیں بڑھ رہی ہیں، اس لیے یہ پٹرول جو ہے نا وہ ہم نے بڑھا دیا۔ اور ایہہ سمجھدے آ کہ عوام جیہڑے نیں نا اوہ ہن 20 کو سال پرانی عوام اے، ایہہ بڑی سیانی ہوئی پئی اے۔ ایہہ سمجھدے آ بھئی جیویں پہلے ساڈا چلدا پیا سی نا، ساڈا چلدا اے دھکا، اسی تاں کردے، بھئی ایرکی وی اوویں ہی کر لینے آں، چل جوگا ٹوچین جیہا۔ ایہہ ٹوچین ہن نہیں چلدا۔ کی عالمی منڈی جیہڑی اے اوہ صرف اور صرف پاکستان دے واسطے ہی مہنگا کرن واسطے بیٹھی ہوئی اے؟ سارا جھوٹ، ڈرامے بازی، دھوکے بازی۔ حقیقت ایہہ اے کہ حکومت صرف اور صرف آپدی نااہلی دا بوجھ عوام دے اتے پاندی پئی اے۔ صرف کہندی کہ ایہہ سارا کجھ ایہنے کیتا اے۔ I am F دا جیہڑا وفد اے فیر آندا پیا اے اور نویں بجٹ دی تیاریاں زور و شور نال جاری نیں۔ اگلے سال واسطے 15,300 ارب روپے ٹیکس وصولیاں دا ہدف رکھیا جا رہیا اے اور اس توں علاوہ 230 ارب روپے دے اضافی ٹیکس وی لگن والے نیں۔ کیہڑے پاسے جائیے؟ میں تاں کسے ہور پاسے منہ سر کر جانے آں، یا ایمازون دے جنگلاں چ چلدے آں جا کے، اوتھے کی پتہ زندگی سکون چ گزر جاوے۔ وفاقی وزیر احسن اقبال کہندے نیں کہ جدوں، بڑی خوبصورت گل کیتی اوہناں نے ویسے احسن اقبال صاحب نے، اوہناں نے آکھیا کہ جی کہ جدوں عوام نا ٹیکس نہیں دیندے نا، تاں فیر حکومت جیہڑی اے نا مجبوراً بجلی اور پٹرول مہنگا کر دیندی اے۔ واہ بھئی واہ، کیا ڈھٹائی اے ویسے۔ سب توں زیادہ ٹیکس تاں جیہڑا نا اوہ جیہڑی سیلری کلاس اے نا، تنخواہ دار جیہڑا طبقہ اے نا، اوہ دیندا اے، جیہدا اک اک روپیہ ریکارڈ دے اتے اے۔ میں دینی آں ٹیکس ویسے۔ ہر چیز چ ٹیکس۔ میں جو کھاواں اوہدے تے ٹیکس، پانی پیواں اوہدے تے ٹیکس، آہ پٹرول دے اتے ٹیکس۔ تنخواہ جیہڑی میری آندی اے اوہدے وچ تاں پہلے پھٹا لگدا مینوں ٹیکس والا۔ ادھی تنخواہ تاں میری اوہی لے جاندے آ ٹیکس والے۔ وی میرے واسطے کی کیتا اے؟ یا تاں مینوں کہو کہ شمائلہ تمہارے لیے نا، تیرا علاج فری اے، تیرا فلانا فری اے، تیرا آہ فری اے، تے تعلیم فری اے۔ کجھ وی ملدا مینوں ککھ نہیں ہیگا۔ پر اوہی گل اے نا کہ ساڈا قصور کی اے؟ اسیں پورا ٹیکس وی دئیے، فیر پٹرول اور بجلی دیاں قیمتاں جیہڑیاں نا اوہ وی بھریے اسیں۔ اگر ٹیکس نیٹ جیہڑا نا اوہ نہیں ودھدا پیا تے جیہڑا ایہہ تسیں FBR دا جیہڑا ادارہ بنایا ہے، ویسے تاں کہندے آ کہ جی پریشر لیں آپ اپنے کام کے لیے، جو پریشر نہیں لیتا وہ اپنا کام چھوڑ دیتا ہے۔ FBR نوں کہو نا کہ کم چھڈ دیوے۔ FBR کردا کی پیا؟ FBR کاہدے واسطے بنایا ہے؟ کاہدے واسطے اوہدیاں جیہڑا نا سارا سسٹم چلدا پیا ہے؟ اوہناں دے افسران دی ناکامی ہے جو کہ وڈیاں وڈیاں مراعتاں تاں لیندے آ۔ ایتھے تاں کہہ تاں دیندے آ کہ یار FBR میں لگاوا ہوں میں، بڑی شان نال کہندے آ۔ کتھے آ بھئی جناب، اوہنوں کوئی فکر فاقہ نہیں ہیگا۔ اگلا کہندا میں FBR چ لگا ہویا، ماڑے نال گل نہیں کرنی، ماڑے توں ذرا پاسے پاسے رہو کیونکہ میں FBR چ کم کردا واں یار۔ ایہہ ایٹیٹیوڈ ہے، ایہہ تہانوں وی سارا پتہ ہے۔ لکھاں روپیاں دیاں تنخواہاں نیں، آکھے ساڈا منڈا FBR چ لگیا ہویا ہے۔ او یار میرا فلانا بھرا FBR دے وچ ہے۔ پیسہ، انھا پیسہ، کھلا پیسہ، فیر پروٹوکول وی لیندے آ۔ اور حکومت ایہناں افسراں دے اتے جیہڑیاں مراعات نیں نا، ایہناں نوں تنگ نہیں کردے، تنگ کردے آ عام بندے نوں۔ اور ووٹ کیہدے کولوں لینا ہوندا؟ ایسے عام بندے دے کولوں۔ ٹھیک ہے، نااہل افسراں نوں نوکریاں توں کڈھن دی بجائے عوام دا جیہڑا اوہ اک کچومر سیلڈ ہوندا نا بناندے آ، ایہہ اوہ بنایا ہویا ہے۔ جدوں دل چاہندا نا کہ ہلکی پھلکی بھوک میں ہلکا پھلکا ٹک بائی لوں، عوام کے اوپر جو ہے نا وہ سارا کچھ تھوپ دو۔ حکمران اشرافیہ آپدے اخراجات دے وچ 1 روپیے دی وی کمی کرن نوں تیار نہیں ہیگے، 1 روپیے دی۔ اوہناں دیاں عیاشیاں، اوہناں دے دورے، اوہناں دے محل اوداں دے اوداں ہی چلدے پئے نیں۔ میں تاں نہیں ویکھیا کہ اوہناں نے آکھیا کہ جی، وزیر اعلیٰ پنجاب کہہ دین کہ جی یہ AC بند کر دیں، میں پنکھے میں گزارا کر لوں گی۔ مریم نواز صاحبہ نا، میں جدوں ویکھدی آں نا کہ بھئی میں تاں نہیں کدی ویکھیا ہیگا کہ بھئی جدوں وی اوہ سکرین دے اتے آندے نیں کہ اوہناں دے متھے تے پسینہ آندا پیا ہووے۔ نا، خالی شائن ہی شائن ہوندی، ہور تاں کچھ وی نہیں ہوندا۔ اک واری کہہ دین کہ یہ ذرا AC بند کریں، میرے لیے پنکھا کافی ہے، میری عوام جو ہے وہ تکلیف میں ہے اور پٹرول بہت بڑھا ہے، میں اپنی عوام کو تکلیف نہیں دینا چاہتی۔ نہیں، اوتھے تاں کچھ وی نہیں ہیگا۔ اسیں تاں نہیں گھراں دے وچ AC چلا کے بہندے، نہیں افورڈ کر سکدے۔ بس غریب دی جیہڑی روٹی ہے نا، اوہ کھوہنی ہے بھئی ایہہ دو برکیاں وی کیوں لاندا پیا ہے؟ ایہہ تاں اوہی گل ہو گئی کہ بندربان جیہڑی نا اوہ ہوندی پئی سی اور عوام تماشا دیکھدی پئی سی۔ ساڈے ہاں نہ تاں صنعتی ترقی ہے، نہ کوئی معاشی وژن ہیگا ہے۔ بس اوہ نہیں کہندے ڈنگ ٹپاؤ، ڈنگ ٹپاؤ پالیسیاں دے اتے ملک چلدا پیا اور مسلسل چلدا پیا۔ اگے پتہ نہیں ایہدیاں کنیاں کو ڈنگ ٹپاؤ پالیسیاں ہونیاں۔ ہائبرڈ پلس سسٹم بری طرح فلاپ ہو چکیا ہے اور یہ جو گڈ گورننس دا نام ہے نا، ایہدا تاں نام و نشان ہی مٹ گیا۔ ماڑی جیہی گل کسے تے کر دو تاں کی ناں دے نیں، وزیر اطلاعات عظمیٰ بخاری صاحبہ اوہ فوراً بولن واسطے آ جاندے آ۔ میں تاں نہیں ویکھیا کہ مریم اورنگزیب نے یا عظمیٰ بخاری نے آ کے آکھیا ہووے کہ جی یہ پٹرول جو ہے نا وہ اس لیے مہنگا کیا یا فلانا ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا، یا مریم یہ سوچ رہی ہیں۔ ویسے تاں ہر چیز نوں ڈیفینڈ کرن واسطے ہر بندہ آ جاندا ہے، وفاق توں لے کے صوبیاں تک سارے ہی اک ہی تھالی دے چٹے پٹے نیں۔ ایہہ جیہنوں آکھو جی KPK حکومت بڑی چنگی ہے تے سندھ دی حکومت بڑی چنگی ہے، سارا کچھ اک ہی ہے، اک ہی کچھ ہے ایہہ، اک دوجے نال جڑے ہوئے نیں کنیکشنز، اکٹھے بہہ کے پارٹیاں کردے آ۔ پنجاب دے وچ وزیر اعلیٰ صاحبہ روز نویں نویں احکامات جاری کردے نیں۔ کتے صفائی دی مہم ہوندی پئی ہوندی ہے تے کتے سکروٹنی، لیکن زمین دے اتے کچھ وی بدلدا نظر نہیں آندا۔ آہ سڑکاں دے وچ بوکراں جیہیاں مار کے نا، بوکراں جیہیاں مار کے تے تصویراں جیہیاں کھچ کے جی آہ ستھرا پنجاب ہے۔ بھئی اسیں اوہنوں کی کریے جدوں کھان نوں روٹی کوئی نہیں ہیگی کسے دے کولے؟ نویں محکمے، نت نویں بل، صرف کرپشن ودھاؤن دا اک ذریعہ بندے جا رہے ہے۔ پولیس دی تاں تسیں گل ہی چھڈ دیو، پولیس بے لگام ہے، ٹھیک ہے، اور وزرا اوہ چکر ہی دتی جاندے بس۔ اک افسر شاہی صرف اور صرف دھوکے باز۔ اج سرکاری دفاتر دا ایہہ حال ہے کہ فائلاں اگے ودھدیاں ہی نہیں ہیگیاں، تھلے ٹائر لانے پیندے نیں، فائل دے تھلے ٹائر لانے پیندے، فیر فائل ٹردی ہے۔ ٹائراں دا مطلب تہانوں پتہ ہے نا۔ فیر افسران جیہڑے ہیگے نیں، اوہناں نے جیہڑا واٹس ایپ دے اتے اک نا بلو ٹک ہوندا ہے کہ جدوں تسیں کوئی میسج سین کر لیندے آ نا، تے اوہ بلو ٹک ہو جاندا ہے، اوہ غائب کر دتا ہے۔ عوام دی کوئی ویلیو نہیں ہیگی، کوئی ویلیو نہیں ہیگی، کوئی کسے نوں جواب دہ نہیں ہیگا۔ صرف مال کمان دی دوڑ چ لگے نیں بھئی میں لٹ لواں، میں کھا لواں، میرا آہ سسٹم ہو جاوے۔ کارٹلز اور مافیا دی چاندی ہے، سارا کچھ اوہناں دیاں جیباں وچ جاندا پیا۔ غریب پسدا پیا، مڈل کلاس چکی چ پسدا پیا۔ کی ملازمت پیشہ اور کی کاروباری، سارے غیر یقینی دا شکار نیں۔ ایہہ سارے پچھدے پئے نیں کہ جائیے تاں کتھے جائیے؟ اندھیر نگری، چوپٹ راج۔ ایہہ ظلم جیہڑا نا، ایہہ برداشت توں ہن باہر ہے۔ کی اسیں صرف اس واسطے پیدا ہوئے آں کہ حکمراناں دے شاہانہ خرچے پورے کریے؟ کی ساڈے بچیاں دا کوئی مستقبل نہیں ہیگا؟ جدوں عوام دا صبر ٹٹدا ہے نا، تاں فیر کوئی وی دیوار سامنے ٹکدی نہیں ہیگی۔ ایہہ جیہڑا ناکا لگیا ہے، کسے اک نے توڑنا ہے تے پچھے پچھے فیر سارے امنڈ کے آن گے۔ اس دور توں، اس دن توں ڈرنا چاہیدا ہے۔ حکومت نوں ہوش دے ناخن لینے چاہیدے۔ پٹرول اور بجلی دیاں قیمتاں گھٹ کرنیاں پینیاں۔ ٹیکس نیٹ ایہناں لوکاں دے اتے پاؤنا چاہیدا جیہڑے واقعی ٹیکس چور نیں، اوہناں تے پاؤ نا، ورنہ تاریخ تہانوں کدی معاف نہیں کرے گی۔ کہ عام انسان دی جیہڑی چیخ و پکار ہے، اوہ تہانوں کدی معاف نہیں کرے گی۔ اک واری میں پہلے وی گزارش کیتی سی، میں ہن فیر کر لینی آں۔ مینوں اجازت دیو صرف اور صرف ادھے گھنٹے واسطے۔ ایہہ نہ کہہ دیو کہ یار، آپ کو اجازت ہے کہ آپ جو بولنا چاہیں، عوام کو اجازت ہے کہ بولے۔ بس فیر اوہناں دا سافٹ ویئر اپڈیٹ نہیں کرنا ہیگا، اوہناں دا فیر سافٹ ویئر اپڈیٹ نہیں کرنا ہیگا۔ ایتھے کی ناں لیندے نیں، سب اچھا ہے، سب اچھا ہے، سب اچھا ہے۔ اوہدی رپورٹ چلدی پئی ہے، گھرے چلے جاؤ، ماچس دی تیلی بالو تے چاہ پین واسطے گیس جیہڑا نا اوہ جلاؤ تے گیس نہیں ہوندی۔ جے اوہ گیس آ جاندی ہے تے بندہ کہندا چلو ہن سکون نال چاہ پی لینا واں، تے اگوں بتی چلی جاندی ہے۔ اور بتی وی کوئی گھنٹے واسطے نہیں، 2-2 گھنٹے واسطے بتی نہیں ہوندی۔ فیر کہندے آ کہ جی کس نے کہا ہے، حالات تو سب ٹھیک ہے، سب اوکے چل رہا ہے۔ میں خاص کر کے ایہہ دلی طور تے ایہہ جیہڑا نا، بڑی تکلیف دے نال اور تھوڑا جیہا جذباتی وی ہو کے، کدی کدی انسان جذبات دے حد تک بہہ وی جاندا ہے، اندروں ڈھڈوں گلاں نکلدیاں نیں، اور جدوں ڈھڈوں انسان دے گلاں نکلدیاں نیں تے کچھ کرختگی اور سختی وی لہجے وچ آ ای جاندی ہے، کیونکہ اوہ اچانک نہیں آندی، اوہ اک لمبے سمیں توں انسان دے اندر چلدی پئی ہوندی ہے، تاں کر کے انسان پھٹ جاندا ہے۔ اسی طرح عوام جیہڑی ہے اوہ پھٹدی پئی ہے، اوہناں واسطے ریلیف دا کوئی سد باب جیہڑا نا اوہ ہونا چاہیدا ہے۔ میری گزارش ہے کہ ایہہ ساری چیز دے اتے نظر ثانی کیتی جاوے اور تاکہ عوام نوں ریلیف دتا جاوے۔ ہن خیر، میں تہانوں ریلیف دینی آں، اجازت چاہواں گی تہاڈے کولوں۔ اگلے پروگرام دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔